السلام علیکم جی دوستو، اج 8 مئی سن 2025 تے دن جمعرات دا، تے مسجد ابراہیم جیہدا اسی مسجد دا بور کرایا ہے اور اوس مسجد دے بور دے افتتاح دے اتے چوہدری انور لمبردار گھمن صاحب، قاری سعید صاحب اور ساڈے دوست بھائی سارے اکٹھے اور مسجد دے بور دا افتتاح۔ بابا جی، ایتھے تہانوں نیڑے ہتھ تاں نہیں لوانا، کتے تاراں نوں نہ لگ جے۔ تے قاری صاحب، رکھو ور ہتھ، بسم اللہ جی۔ لو جی، ایہہ لو جی، آہ مسجد دا پانی بور جیہڑا ہے اوہ الحمدللہ ہو گیا۔ بڑا پریشر ہے، 500 فٹ بور کرایا اور پانی الحمدللہ بڑا سوہنا چل گیا۔ اللہ پاک دی ذات ہمیشہ اس مسجد دے وچ اپنیاں رحمتاں، برکتاں اور اپنے فضل دے نال ایتھے رحمت کرے۔ اور جیہڑے دوست نیں جنہاں نے بور کیتا، اوہناں دی بقایا جیہڑی ساڈی پیمنٹ ہے، قاری صاحب، بسم اللہ جی، ایہہ لو، دوستاں نوں پھڑاؤ نیں، گن لین تاکہ جیہڑا نہ۔ آؤ جی بھائی، ایتھے قریب آ جاؤ دوست، اگے آؤ۔ ایہہ سر تہاڈی پیمنٹ، ایہنوں گنو پیسے۔ ہتھ مارو۔ ٹھیک ہے جی۔ پورے ہو گئے نیں پیسے؟ یعنی جیہڑی ساڈی بور دی قطع ہوئی سی، جی، جی۔ اوہ تہاڈے ساڈے پیسے کلیئر ہو گئے۔ کلیئر ہو گئے۔ تے ایہہ ہن ساڈی طرفوں جناب، کنے بندے تسی بور والے نیں؟ تن، چار، کنے؟ اج چار۔ ایہہ 5000 روپیہ بابا جی دیو نیں انعام اپنے ہتھاں دے نال۔ ایہہ جی 5000 روپیہ تہاڈا انعام ہے۔ ٹھیک ہے جی، ساڈے تے غصے تے نہیں؟ نہیں جی۔ اللہ دے گھر دا کم سی جی، اللہ پاک تہانوں وی جزائے خیر دے۔ ساڈے ولوں کوئی غلطی کوتاہی ہو گئی ہوئے تے معذرت۔ دوست ویکھن والے مینوں پچھدے رہندے نیں، اکثر کمنٹ وی کردے نیں کہ گلاں توں علاوہ وی کجھ کرنا اے۔ ایہہ کردا جے گلاں توں علاوہ۔ جے اونج گلاں کر کے ویڈیو بناواں قاری صاحب، تے فیر اوہ اکثر پئے آہندے نیں، "ہاں، نریاں گلاں ہی پیا کرنا، کجھ ہور وی کر لیا کر۔" تے جے ایہہ چیز، ایہہ ویڈیو وکھاواں تے آہندے نیں، "ہاں، ریاکاری کردا اے، وکھاوا کردا اے، دکھاوا کردا اے، نمائش کردا اے۔" جے اسلام دی گل کراں تے اوہ آہندے نیں، "بہہ جا، ایہہ علماء کرام دا کم اے، توں بہہ کے اوہی گلاں باتاں سنائی آیا کر۔" تے جے اوہ گلاں کراں تے فیر آہندے نیں، "کوئی دین اسلام دی وی گل کر لیا کر، تیرا اگے دا وی کوئی بھلا ہوئے۔" یعنی کسے نہ کسے پاسیوں نا کوئی نہ کوئی نقص وی کڈھ لینا اے۔ تے اوہ مینوں اوہ محاورہ پنجابی دا اکثر بولیا جاندا اے وی رنڈی وسیبا کٹدی اے، انگلاں والے نہیں کٹن دیندے۔ تے جے گل کریے تے فیر وی نہیں راضی ہوندے، جے کم کر کے نہ وکھائیے تے فیر وی آہندے نیں کجھ کر وی لیا کر، تے جے وکھائیے تے آہندے نیں نمائش کرنا اے، وکھاوا کرنا اے، ریاکاری کرنا اے۔ باقی اللہ پاک دی ذات ساڈے سارے ساتھیاں نوں، دوستاں نوں جزائے خیر دے۔ جنہے وی اس بور واسطے حصہ پایا، اللہ پاک دی ذات قبول فرماوے۔ جیہڑے جیہڑے کم دے وچ وی تھوڑا بہتا، اللہ پاک دی ذات ساریاں نوں نعم البدل عطا فرماوے۔ قاری صاحب، دعا کرا چھڈو اک اچھے موقع دے اتے۔ ہاں جی۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ۔ یا اللہ، تیرے فضل و کرم دے نال بھائی محمد اویس گھمن سیالکوٹی صاحب، اوہناں نے بھرپور محنت کر کے، کوشش کر کے، اوہناں دی ٹیم نے، اوہناں دے دوست احباب نے، یا اللہ، جو تیرے گھر واسطے ایہہ 500 فٹ the bore کرائے نوں، یا اللہ، ایہدا ایہناں نوں اجر عطا فرما۔ آمین۔ یا اللہ، بھائی محمد اویس صاحب دے والد مرحوم نوں جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما، درجات نوں بلند فرما۔ آمین۔ ہور وی جنہاں بھائیاں نے تعاون کیتا، تمام دے مرحومین دی کامل بخشش فرما۔ آمین۔ یا اللہ، والدہ صاحبہ نوں صحت و تندرستی والی لمبی عمر عطا فرما۔ آمین۔ ایہناں دے علم و فضل دے اندر، کم کاروبار دے اندر یا اللہ برکتاں عطا فرما۔ آمین۔ ایہناں نوں مزید عزتاں نال نواز۔ آمین۔ یا اللہ، توں جنہوں چاہے عزتاں عطا فرماندا ایں، جنہوں چاہے ذلتاں چ مبتلا کردا ایں۔ یا اللہ، توں عزتاں عطا فرمائیاں نیں، ایہناں عزتاں دے اندر اضافہ فرما۔ آمین۔ مسجد دی تعمیر واسطے یا اللہ، بھائی اویس صاحب نے بڑا تعاون کیتا وے۔ یا اللہ، ایہناں دے اس تعاون نوں اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما۔ آمین۔ جنہاں دوست احباب نے کیتا وے، یا اللہ، اوہناں دا وی قبول فرما۔ آمین۔ ساڈا ساریاں دا خاتمہ بالایمان فرما۔ آمین۔ یا اللہ، ساڈے پیارے ملک پاکستان دی حفاظت فرما۔ آمین۔ جیہڑے ایہنوں اندرونی بیرونی خطرات لاحق نیں، یا اللہ، اوہناں توں ایہدی حفاظت فرما۔ آمین۔ وصلی اللہ تعالیٰ علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ آمین یا ارحم الراحمین۔